اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، کی حال اے تہاڈا ساریاں دا؟ ٹھیک ٹھاک او؟ تے رب سوہنا تہانوں سدا سلامت رکھے، شاد و آباد رکھے۔ تے جنا پنجابی دے نال تسی پیار کر رہے او نا، ماشاءاللہ، ماشاءاللہ، تے اینا ہی تسی تمنا پروگرام نوں لائک we کرنا اے، شیئر we کرنا اے تے زیادہ توں زیادہ سبسکرائب وی کرنا اے، کیونکہ میری ہر آن والی ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے۔ ماں بولی دا پروگرام اے تے تساں ساریاں نوں ڈھیر سارا لائک کرنا اے، شیئر we کرنا اے، سبسکرائب وی کرنا اے تے بیل آئیکن تے پریس وی ضرور کرنا اے۔ تے اج اسی پنجابی وچ شاعری نہیں، اج اسی سرائیکی وچ شاعری اپنے ناظرین نوں سناواں گے۔ سرائیکی وی بڑی مٹھی زبان اے ماشاءاللہ۔ تے اج ایہہ اک دوہڑا ہیگا جیہڑا سرائیکی چ اے کہ جو نویاں سنگتاں بنائی بیٹھا ایں، جداں ٹھوکراں لگسن تاں مڑ یاد آساں۔ ایہہ جو نویاں سنگتاں بنائی بیٹھا ایں، جداں ٹھوکراں لگسن تاں مڑ یاد آساں۔ میرے مخلص پن تے شک کرینا ایں، تیکوں غیر جو ٹھگسن تاں مڑ یاد آساں۔ اج یاد نہ تیکوں وفا میری، ہنجوں اکھیاں چوں وگسن تاں مڑ یاد آساں۔ ایہہ جو تمنا توں پیارے لگدے ہن تیکوں، پچھاں ول کے ڈنگسن تاں مڑ یاد آساں۔ ایہہ تے تمنا دی شاعری سی سرائیکی وچ۔ ایہنوں تسی زیادہ توں زیادہ شیئر we کرنا، لائک we کرنا تے سبسکرائب وی کرنا۔ بس میری ویڈیو نوں زیادہ شیئر کرنا اے، لائک we کرنا اے تے سبسکرائب وی کرنا اے تے اپنیاں دعاواں وچ ہمیشہ دی طرح تمنا نوں یاد رکھنا اے۔ اگلی شاعری لے کے تمنا فیر تہاڈی خدمت وچ حاضر ہووے گی۔ دعاواں وچ یاد رکھیو۔ رب راکھا۔